علي علي كاري دم دم علي علي كاري علي علي كاري تیرے دم دم تو جان علي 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 تیرے دکھ مکت جان گئے غم دے طوفان آپ رک جان گئے سنی تے تو ہووے گی واہ واہ کیا کہنے واہ واہ ویلو تو سنی ہوئی ہے جے میں پتہ لگ جانا پھر بھی نہ بولے تے جاتی ہے سنی تے تو ہوے گی سبحان اللہ حدیث مصطفیٰ نقشبندی مجددیاں شیر پڑھ کے ادھا پس منظر بھی دسا گا سنی تے تو ہووے گی سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے سنی تے تو ہووے گی سبحان اللہ حدیث مصطفیٰ دی دیکھے نا علی ول عبادت خدا لما نظرت الى علي عائشه ام المؤمنين وقيل له يا عائشه لم تنظر الى علي حاکم نے مستقل حدیث نقل کی تھی اماں جی عائشہ صدیقہ میرے پیر علی گھر تشریف لے کے تکیوں دیاں شادہ کرم جاتا رکھیوں دیانے میری اممہ عائشہ علی آئے نے عائشہ پاک دے گھر اممہ جی رکھیوں دیانے گھر وچ کنیزہ عرض کی تھی اممہ جی علی اگے بھی آن دے نے آج وکھی آن دیا فرمانی پیچھے ہو جاؤ میرے ابے ابو بکر صدیق میں نو دسے آئے میرے ابے ابو بکر دسے آئے اماں جی کی دسے آئے فرمان دے نے میرے بابا صدیق میں نبی پاک کلو سنے آئے ان نظرو علا وجہ علی اکبر سبحان اللہ میرے بابا صدیق اکبر فرمان لے نے حضور کو نہ سنے علی ولی عبادت اج حدیث سنی دیاں کر دیاں شیعہ دیاں کر دیاں ابن شہر آشوب راوی میں میری کتاب نہیں کتاب شیعہ دیئے حوالہ غلط ہے جو چور اس نام نام او دے بھیجنے کیا ہے ابن شہر آشوب لکھتا ہے حدیث بھی سچی ہے ہن فیصلہ تو کر کوئی صرف حدیث مندا ہے سنی راوی مندا ہے نال نال حدیث بھی سنی تے تو ہووے گی سبحان اللہ ہن بھی نہیں آندے سبحان اللہ
سنی تے تو ہووے حدیث مصطفیٰ دی وکھنا علی ور عبادت خدا دی علی ور دیکھی جا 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 تیرے عیب چھپ جان گے سبحان اللہ کیا کہنا سبحان اللہ ایک ملہ اور کہہ دیں سبحان اللہ کیسے بہر ہے جی سبحان اللہ تھوڑا تین ملتبہ سبحان اللہ سبحان اللہ ویرے رسول دا ڈون والے سبحان اللہ مرتبے کٹون والے آپ مر جان گے آج نہیں تے کل سارے جدا حد کٹا ہے نبی نا رشتہ پکیا ہے علی نال کوئی گل نہیں ہو نہیں چھڑا کرے گا تو نہ چھڑا کر دے گا آج نہیں تے کل سارے سبحان اللہ ان میں کہنے والا نہیں پھر دوبارہ کہہ لینا ایک جملہ اور کہہ دینا پھر شاید سمجھ آ جائے علی امام المتقین سبحان اللہ تھوڑی سمجھ دوبارے دوبارہ پڑھ دینا سبحان اللہ علی امام المتقین سبحان اللہ ماشاءاللہ علی امام المتقین علی متقین دا امام ہے علی امام المتقین علی امام میرے غریب نواز علی امام المتقین علی امام میرے کلندر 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 علی امام
علي امام حضرت محمد علي امام متقي علي امام احمد بن حنبل علي امام امام شافعي علي امام امام مالك علي امام امام علي امام ابو حنيفه علي امام محمد